اللہ دے متھے دا لگنے نا اللہ سے دے سامنے کھڑ دے ان کو حساب دا دیونے اور میں گناہ کریں دی ہوئی بندے دا دل دھڑکے یہ تقوی دی پہلی نشانی ہے فرمایا والعمل بالتنزیل دوسری نشانی ہے کہ بندہ قرآن کو رسمی طور نہ سنے پڑھے بلکہ قرآن کو این نیت نہ سنے پڑھے کہ میں قرآن کو سنا پڑھا دے عمل کرا فرمایا والعمل والقناعت بالقلیل حضرت علی سے فرمایا جنہیں دے سامنے سارا قرآن اترتا رہ گئے فرمایا تقوی دی تیسری نشانی یہ ہے کہ جن کو اللہ تھوڑا رزق دیتے غریب تے فرمایا اپنی غربت دے لوگوں کو شکوے نہ کرے وہ اللہ سے راضی رہ وجے فرمایا جیرے بندہ اپنی غربت تے راضی ہے اللہ تھوڑا رزق دیتے وہ تھوڑے رزق تے راضی ہے اللہ فرمایا میں تے کو تھوڑا رزق دیتے تو خوش ہی میں تیرے تھوڑے عمل تے خوش ہوں سبحان اللہ فرمایا چوتھی نشانی الاستعداد للرحیل فرمایا چوتھی نشانی ہے کہ بندہ قیامت واسطے تیار رہے وجے علی سی فرمایا جن دے چار چیزاں پادیاں ویسے متقی ہو سی جنہاں متقی ہو سی اللہ فرمائے میں جنتوں کو وراثت عطا کر دے سی حضور داد علی حجویری سرکار رحمت اللہ تعالی علیہ جنہاں دا مزار گوہر بار لاہور شہر دے اندر ہے حضور داد علی حجویری این آیت دا معنی کرے نا یقیناً ایسا معنی جرا سونے دے پانی دے لکھن دے قابل ہے اور داد علی حجویری دا حوالہ کی تھوڑا حوالہ نہیں بزرگ لکھ دیں اپنی کتابیں فرمایا کچھ قبریں جنہاں دریائے راوی دے پار ہیں اور کچھ قبریں جنہاں دریائے راوی دے اروار ہیں دریائے راوی دے پار کینہ قبروں مغلیہ خاندان دے لوگ جنہاں نے صدیاں ہی برے صغیر دے حکومت کی دی ہے وہ مغلیہ خاندان دے لوگ جنہیں سونے دے جڑے ہوئے کلنگیاں سر دے بعد دے تخت باندھے ہیں جنہی ہاں دے نہ دے لوگ انہیں قسمت دے فیصلے تھی ہیں آج انہیں دے قبری دوتے بنجو تاکہ لوگ قرآن پڑھتے نہ ملسن کوئی ملسن بندوق چاہتے شکار کھڑ دے ہوئے کوئی ملسن تاس کھڑ دے ہوئے اور زیب النساء اورنگزیب دی اپنی بیٹی زیب النساء انہیں اپنے امبے کنو لکھا چوری دیوان اندھے دیوان دی روبئی اندھی قبر دے لکھی ہوئی ہے جہاں تک فرمایا بر مزارے ماں غریبان نئے چراغو نئے گلے نئے پرے پروانہ سوزد نئے بل بلے فرمایا سارے قبری دی آمن والو عبرت پکڑو یا تخت بعد لوگوں نے قسمت فیصلے کرنے آسے آج قبر دا ایرہ گلتا پہ کوئی پانی سٹھانا دا کہنی بلا واللہ رائے دریائے راوی دے اروار ایک قبر ہے جیک لوگ قبری سنے دے داتا لی دی مزار حضور داتا دی مزار تے بھامے شدت دی سردی ادھرات کو بنجو تو آپ کو تاس کھیڑ دے ہوئے نہ مل سن تو آپ کو بندوق دے شکار کھیڑ دے نہ مل سن بھامے شدت دی سردی وجوان کی تو پڑھندہ پہ ہوسی الرحمن علم القرآن بھامے شدت دی گرمی وجوان کی تو پڑھندہ پہ ہوسی یاسین والقرآن الحکیم ان دادا دی مزار دے اینی لکھا کڑا بار مزارے ماں غریبان نئے چراغو نئے گلے بلکہ اتا خواجہ معین الدین چیز دا شہر لکھا کڑے گانج بخش فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل کامل آرہ رہنما لوگوں دادا دا دربار ہے کہ گناہ گار آوے تا رنگیج میں دے کہ ولی آوے تا وہ بھی فیض جھولی بار میں دے او داتا علی حضور سرکار کنے قرآن پاک دی ہی آیت دا مفہوم دے ترجمہ پوچھا گیا کسی تقوی کیا چیز ہے دادا سے جو معنی کی دے نا وہ دل دے ہوتے لکھن دے قابل ہے آپ نے فرمایا انتو زینا القلب للحق کما انتو زینا علانتک للخلق دادا علی حجویری فرمائن تقوی ہی چیز کو آدن قرآن دی آیت دا مطلب ہے کہ جی میں بندہ اپنا چہرہ سونا بنے دے لوگوں دے واسطے تاکہ لوگ میرے چہرے کو دیکھیں تے انہیں کو نفرت نہ ہوئے فرمایا چہرہ سونا بنے دی لوگیں واسطے میں دل کو سونا بنا رب رحمان واسطے این واسطے میرے کوڑ دے گھوڑ فرمائے نہ کافی سمجھ کفایا نہ ہادی سمجھ ہدایا کار پرز جلد وکایا یا دل قرآن کتاب ہے آپ نے فرمایا جائے بندے اپنا دل درست کر گی دے فرمایا جائے دل درست کر گی دے قرآن دے عمل کی دے اللہ فرمائے دے میں جنت کو وراثت عطا کر دے حضور داتا علی حجویری سرکار پریکٹیکل طور دے ہوتے جنہاں نے لوگوں نے دل کو درست کیتے ان کا ایک واقعہ لکھ دینا اپنی کتاب کشف المحجوب دے اندر آپ لکھتے ہیں کہ سادہ مزاج سادہ کپڑی والے بزرگ جنہاں دا دیہات گھر آئی میں چاند جھکے ہیں ارد گرد سارا جنگل چاند جھکے ہوئے کچی مسجد وہ بزرگ کو کچی مسجد خدمت کریں دے ان وچ اذان دے ہونا نماز پڑھا ہونا
ایک قاری صاحب دا شوق تھی گیا کہ میں من جاؤں بزرگ کو ملنا ہوا جنہیں کپڑے بھی سادے مزاج بھی سادہ گزران بھی سادی کچی مسجد قاری صاحب گیا کو ملن واسطے صبح دی نماز پڑھی ان سادہ بزرگ دے پچھوں جو بزرگ قرات دے ماہر نہ ہن سادہ قرآن پڑھ دے ہن جی میں سارے لوگ پہلے پڑھ دے ہن وہ قاری صاحب قاری ود کچھ پھوتی ہونے اے پچھو نماز پڑھدا کھڑے تے ایک نفرت آ گئی کہ جنہی قرات درست کہنی ان دے باقی اعمال دا کیا حال ہو سے ان بزرگ نے نماز مکمل کی دی قاری سے مکلایا مکلا دے دلے واپس گیا وہ جنگل دے جھاڑی بھی جو شیر سر کٹ جائے بڑے جاہو جلال والی میں شیر آمن تراڑ دے ہوئے وہ قاری صاحب خود ہمارا ڈر دے پیچھو دے بجے آدھے فقیر صاحب چنگا ملن واسے ہیں تو آگو مکتا شیر کھم دیں وہ فقیر صاحب باہر آگے تے شیر دے کان کنو پکڑیں آگے تے کوئی شرم نہیں اندہ کہ میرا مہمان ہے تے کئی شیر کو مارن تھپڑ آگے حیاء کر کے میرا مہمان ہے وہ جے کو تھپڑ مارن شیر کو جنہیں کان کنو پکڑیں شیر جھکا سیر کر دے ایک پاسے چلیا بنجے وہ قاری صاحب روتے آدھے سونا ایک کمال کتھوں ملے فرمایا تو ساں قرات درست کی تھی اساں دل درست کی تھی